زندہ باد زندہ باد. تو حضرات اکرامی میں عرض کر رہی ہوں ہر نبی تو بعد کوئی نبی آتا رہا ہر نبی تو بعد پر جدوں عیسیٰ علیہ السلام آئے انہاں آکھیا میرے بعد بھی نبی آئے دو. میرے آقا نبی علیہ السلام نے فرمایا لوگوں ہن میرے بعد نبی کوئی نہیں آ سکتا. وجہ کی ہے ہر نبی تو بعد کسی نبی تھی ضرورت سی. درمیان میں جڑا وقفہ ہوندا سی لوگ گمراہ ہو جاندے سن. لوگاں نو سیدھے رستے تے چلان واسطے لوگاں دی ہدایت واسطے اللہ نبی بھیجدا رہیا اللہ رسولاں نو بھیجدا رہیا. پر جدوں خاتم النبیین تشریف لے آئے میرے آقا نبی علیہ السلام نے اپنے صحابہ دی ایسی جماعت تیار کر دیتی ہے. رب العالمین نے فرمایا سونیا کملی والیو ہن تیرے بعد کسی نبی دی ضرورت نہیں تیرے بعد کسی رسول دی ضرورت نہیں. محبوبہ تو نے ایسی صحابہ دی جماعت تیار کر دیتی ہے. فرمایا جیڑا قیامت تک جنہ دا اثر باقی روے دو جنہ دی تبلیغ دا اثر قیامت تک روے دو. لہذا آپ تو بعد ہن نبی دی ضرورت نہیں آپ تو بعد رسول دی ضرورت نہیں. اس واسطے صحابہ دی جماعت ایسی تیار ہو چکی ہے جو پہلے نبی تیار نہیں کر سکے. اے میرے تیرے مصطفیٰ دا خاصہ ہے صحابہ کرام دی او جماعت ہے کہ جنہ تو بعد ہن کسے نبی تے رسول دی ضرورت نہیں. اس واسطے پتہ چلیا صحابہ کرام اتنی شان والے صحابہ کرام دی جماعت اتنی عظمت والی میرے رب نے اتنا مقام عطا فرمایا کہ پہلے ہر نبی تو بعد دوسرا نبی دوسرے بعد تیسرا نبی تیسرے بعد چوتھا نبی ضرورت سی. پر سرکار تو بعد ہن نبی دی ضرورت ہی نہیں رہی کیونکہ میری آقا نبی علیہ السلام نے صحابہ دی ایسی جماعت تیار کر دیتی ہے کہ جس تو بعد کسی نبی رسول دی ضرورت نہیں. تو پتہ چلیا صحابہ دا بڑا مقام ہے کیونکہ سارا دین پہنچیا میرے آقا نبی علیہ السلام دے صحابہ دے ذریعے قرآن پہنچیا صحابہ دے ذریعے سارا دین پہنچیا. تے جڑا بندہ آج نبی علیہ السلام دے صحابہ تے کسے قسم دا تان کرے تو پھر سمجھ لو کہ سرکار تے تان ہے نبی علیہ السلام دی تربیت تے تان ہے. اس واسطے سرکار نے جماعت تیار کیتی ہے. آؤ میری آقا نبی علیہ السلام دے غلاموں صحابہ بننا صحابی دی شان دیکھو. نماز پڑھیا صحابی نہیں بننا کہ نماز نہ صحابی بن جائے صدقات و خیرات نہ صحابی بن جائے حج کیتیاں صحابی بن جائے عمل کیتیاں صحابی بن جائے. فرمایا صحابی کے نو کیا جاندے جیڑا حالت ایمان دی اندر میرے دے تیری آقا حضور نبی علیہ السلام دے والدوحا دا چہرہ بیک لوے حالت ایمان دنیا تو چلا جائے او صحابی ہو جاندے. ساری دنیا کہنا دے ولی دے غوث قطب اکٹھے ہو جان کسے ایک صحابی دے مقابلے وچ بھی کھڑا ہو سکتا کیونکہ صحابہ دا مقام نائے. میری آقا نبی علیہ السلام دے غلاموں 1,24,000 کموں بے صحابہ دی تعداد جدے بر رب فرماتا وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى. اپنے محبوب دے تمام صحابہ نال جنت دا وعدہ فرمایا ہے. لہذا سارے صحابہ جنتی بولو سارے صحابہ جنتی. آؤ حضرات گرامی دیکھو انہاں دا ایمان کیسا ہے. اللہ فرماتا ہے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ. فرمایا لوگوں ایمان لے آؤ کیوں جا لوگ ایمان لائے یعنی صحابہ ایمان لے آئے. صحابہ دا ایمان سادے واسطے کسوٹی ہے. لہذا جنہ دا صحابہ ورگا ایمان نہیں او دا ایمان قبول ہی نہیں. پھر جنہ دے ایمان دی گواہی میرے رب العالمین نے قرآن دے اندر بیان فرمائیے انہیں دے ایمان دی کی شان ہے. آج میں پوچھنا آج لوگ کہنے صحابہ تے تان کرنے والے صحابہ تے اعتراض کرنے والے پوچھیا جائے تسی کہندے اسی ایمان والے ہاں اسی مومن ہاں تواڈے ایمان دی شہادت دینے والا کون ہے؟ اگر تو مومن ہے
ایمان تے دل وچ ہوندا ہے ظاہری اعمال دا نام اسلام ہے ایمان دل دے اندر ہے تو میں پوچھنا چاہنا صحابہ دے ایمان میں شک کرنے والے تیرے مومن ہون دی گواہی کون دے ویدا تیرے باپ دے مومن ہون دی گواہی کون دے ویدا فرمایا پتہ ہی نہیں تو مومن ہے یا نہیں فرمایا قربان جاواں صحابہ دی عظمت دے شان تو جنہاں دے ایمان دیاں گواہیاں خالق کائنات دے رہے ہیں اللہ فرماندا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم صحابہ دی جماعتوں صحابہ جنہاں دے دلانوں میرے رب نے پرکھیا ہے جنہاں دے دلان دا ایمان اللہ نے امتحان لیا ہے فرمایا تے بخشی ہوئے نے انہاں واسطے مغفرت ہے انہاں واسطے اجر عظیم ہے لہذا میرے آقا نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ دے ایمان دی گواہی خود خالق کائنات دے رہا ہے فرمایا سرکار دے چارے یار دے بڑی شان والے نے نا جیڑا حضرت سیدنا میرے معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے بارے کوئی تان کرے حضرت ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ حضرت واشی رضی اللہ تعالیٰ عنہ حضرت ہندہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ 1,24,000 کم و بیش تمام صحابہ جیڑا کسے ایک دے بارے بھی تان کرے وہ بندہ سنی ہو سکتا میں نہیں کہتا تاجدار بریلی اللہ حضرت امام احمد رضا رحمت اللہ علیہ آپ نے فتاوہ رضویہ شریف دے لکھیا ہے جیڑا بندہ کسے ایک صحابی دے بارے بھی پورا عقیدہ رکھے دا او بندہ سنی ہو سکتا تو پتہ چلا سنی ہوئے جڑا سارے صحابہ رکھنے والا ہے سارے صحابہ دے بارے عقیدہ رکھنے والا ہے اور صحابہ وہ صحابہ دے جن کی ہر روز عید ہوتی تھی صحابہ وہ صحابہ دے جن کی ہر روز عید ہوتی تھی نبی کا قرب حاصل تھا نبی کی دید ہوتی تھی خدا کا قرب حاصل تھا نبی کی دید ہوتی تھی اللہ رب العزت دی بارگاہ دعائی کہ اللہ تبارک و تعالی سن حضور نبی علیہ الصلوۃ دی ہر نسبت دی قدر کرن دی توفیق عطا فرمائے صحابہ اور اہل بیت دی عظمت اور ان دی شان اللہ سمجھن دی توفیق عطا فرمائے آمین وما علیہ الا البلاغ